نبی علیہ السلام کے صحابی حضرت عبداللہ بن مسعود سارے بھائیوں کو رضی اللہ تعالی آپ درخت تے چڑھے مسواک بناਉਣ واسطے اس ٹائم درخت تے چڑھے صحابہ تھلے جڑے کھڑے ہو درخت دے تلے اچانک انہوں نے منہ اور دنداں دے اندر مسکراہٹ اور تبسم ہے صحابہ ہنستے بنا پس دے اندر نبی پوچھتے کہ صحابہ خیر ہے کھلڑ لگے ہو ہنسن لگے ہو کیا وجہ ہے پیارے پیغمبر علیہ السلام نہ بھولتے حبیب کریم علیہ السلام فرماتے ہیں مما اے صحابہ مسکرانے کی وجہ کیا ہے کیوں مسکراتے پے ہو کیوں تبسم کرتے پے ہو کس واسطے تمہارے منہ دے ہوتے چہرے دے ہوتے ہنسی مسکراہٹ وجہ کیا ہے کیوں ہنستے پے ہو اے اللہ دے نبی کہ تمہارا صحابی تمہارا شاگرد حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ایک جس درخت دے اوتے چڑھ کے درخت دی ٹہنی پہ تھوڑے دن مسواک واسطے اللہ دے نبی جنہاں دی لتاں تو جڑے ویلے کپڑا ہٹے یا رسول اللہ انہیں دے لتاں بڑے چھوٹیاں تے بڑے باریک لتاں ہیں اساں دیکھ کے دے لتے کو مسکراون لگے ہنسن لگے ہنسیاں گئی مسکرا پے ہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں او پیارے صحابہ میں تو خود سے میرے صحابہ دے دولت دا وزن تے مقام کتنا ہے آؤ نہ میرے سامنے حبیب کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں مسند احمد کی روایت موجود ہے حبیب کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں والذی نفسی بیدہ میں کو قسم اس رب دی جے قبضہ قدرت اندر محمد پاک کی جان ہے آؤ نہ دنیا کائنات دے لوگوں نبی دے صحابہ دے فکر مقام ہے نبی دے صحابہ ہے حبیب کریم علیہ السلام والسلام فرماتے ہیں اللہم اسقل فی المیزان من احد مسند احمد کی روایت موجود ہے حبیب کریم علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اے میرے صحابی دے لتے کو دیکھ کے مسکرانے والے لوگوں ہنسی تے تبسم کرنے والے لوگوں اور میں تو بولے سب میرے صحابہ دے جو لتے دا مقام کتنا ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ترازو دے اندر کٹی دے اندر میزان دے اندر ایک پرڑے دے اندر میرے صحابہ دے دو لت لکڑی چاوجے اور ترازو دے دوسرے پرڑے دے اندر اود پہاڑ لکڑی چاوجے لولا اسقل بالمیزان من احد اور دنیا کائنات دے لوگوں میرے صحابی کے دو لتے دا وزن اود پہاڑ کنے بھی زیادہ ہو سی میرے صحابی دا لوگے مقام ہے ایک اور حدیث سے درجے ملاحظہ فرماؤنا حبیب کریم علیہ السلام نے فرمایا اور دنیا کائنات دے لوگوں تسا دنیا کائنات دے خزانے خرچ کر دے ہو میرا صحابی ایک جو دا مٹھ بھر کے ایک جو دی مٹھی بھر کے اللہ دے راستے دے اندر خرچ کر دے ہوئے تو آنے سونے خرچ کرنا تو آنے چاندی جواہرات دنیا کائنات دے خزانے خرچ کرنا میرے صحابی دے خرچ کی دیوئی مٹھی دا مقابلہ نہیں کر سکتے حبیب کریم علیہ السلام فرماتے ہیں او لوگوں میرے صحابہ دا وجود دنیا واسطے امن دا وجود دا امن واسطے امن دا سبب ہے اور امن دا ذریعہ میرے صحابہ کرام دا جسم اللہ دے نبی علیہ السلام دی گورہ دی صحابہ دی فضیلت دے اندر مسند احمد دے اندر موجود ہے حبیب کریم دے دو صحابی ہے جڑا دیہات دے اندر رہن والا ہے جس ٹائم دیہات کو اللہ دے نبی کو ملنے واسطے آنے سبزیاں ترکاریاں چاہ کے نبی کریم کو کے واسطے بھی آ کے پیش کریں گے
جس وقت اللہ دے نبی صحابی کو روے دے حبیب کریم بھی پنیر یا کوئی تحفہ ہے جا کے اللہ دے نبی صحابی دے گھر دے اندر موجود ہے جس وقت معلوم کیا لوگ تحفہ دینا تے تحفے گھرنا ہے محبت دا بڑا بہترین ذریعہ ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابی دا بڑا پیارا تعلق ہے بڑا پیارا انداز ہے ایک دن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام منڈی کے اندر میں گھومتے ودے لوگوں چکر لینے ودے اچانک حبیب کریم علیہ الصلوۃ والسلام کی نظر شہبے کی اپنے اس صحابی دے چہرے مبارک نے منڈی کے اندر صحابی خرید و فروخت بیٹھا کرے دے کاروبار پیا کرے دے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام پیچھا بن کے اس صحابی دیکھا دے ہوتے اطرا کے فرمے دے او منڈی کے اندر تجارت کرنے والے تاجر میرے کو یہ غلام کون خرید کرے سی اس صحابی اپنے الفاظ منہ جو ارشاد اس طرح فرمے دے آدھے تاجرنی قاصدا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ایک غریب اور مسکین غلام انسان میری تو کیا قیمت مل سے اور میں کو فروخت کر دے دو اللہ دے نبی فرمے دے ولیکن عند اللہ انت میرا ثابت دنیا دے سامنے تک کم قیمت ہو دے لیکن اللہ دے ہاں تیری بڑی